پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی مودی حکومت سن مقبوضہ جموں کشمیر وچ معمول دا دعویٰ جھوٹ اور دھوکھے دے علاوہ اور کچھ بھی نہیں ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ امن دے بھارت تے دعوے لگاتار قتل و غارت گری اور منمانی گرفتاریاں اور ظلم و ستم دے پوری دنیا دے سامنے بے نقاب ہو رہے ہیں۔ لگاتار نظر بندیاں اور کشمیریاں دے اتے مسلط سخت اور کالے قوانین بھارت تے نارمل ہونے دے کھوکھلے دعویاں دی نفی کر رہے ہیں۔ بھارتی فوجیاں سن مقبوضہ جموں کشمیر کو ایک کھلم کھلی جیل دے وچ بٹا کے دا ہے، جدھر ہر دیہڑے دی بنیاد دے انسانی حقوق دی خلاف ورزیاں جاری ہیں۔ حریت کانس تے رہنما جیلوں دے اندر بند ہیں اور انسانی حقوق تے کارکن بھی جیلوں دے اندر بند رکھ کے بھارت دعویٰ کر رہا ہے کہ مقبوضہ جموں کشمیر دے اندر حالات بالکل ٹھیک ہیں۔ مقبوضہ جموں کشمیر بھارت تے ظالمانہ قبضہ دی وجہ دے دنیا دا سب تے زیادہ عسکری علاقہ بنیا ہوا ہے۔ بھارت دی 11 لاکھ فوج مقبوضہ جموں کشمیر دے اندر ہر طرح دا ظلم جاری رکھی ہوئی ہے۔ مودی معمول دے دعوے دی کوشش کر کے دنیا کو حقیقت تے بے خبر رکھنے دی ناکام کوشش کر رہا ہے اور زمینی حقیقت اس سے بالکل برعکس ہے۔ بھارتی حکومت حقیقت کو مسخ کردے ہویا اپنے جھوٹے کشمیری بیانیاں کو اگے بڑھانے دے واسطے سچ کو دبا رہی ہے۔ بھارت کا مقصد دنیا کو یہ یقین دلانا ہے کہ مقبوضہ جموں کشمیر دے اندر سارا کچھ ٹھیک ہو رہا ہے، جبکہ اس جدید ترین دور دے اندر بھارت دنیا دی اکھاں وچ مٹی نہیں سٹ سکتا اور نہ ہی دنیا کو دھوکا دے سکتا ہے کہ مقبوضہ جموں کشمیر دے اندر سارا کچھ ٹھیک ٹھاک ہو رہا ہے۔ بھارت اگر اپنے دعویاں وچ سچا ہے تو اقوام متحدہ دے مبصرین اور انسانی حقوق تے عالمی اداروں کو مقبوضہ جموں کشمیر وچ حقیقی صورتحال دا جائزہ کرنے دے واسطے اجازت دے ہے۔ بھارت اس طرح کسی بھی صورت وچ نہیں کر سکتا، کیونکہ بھارت کو پتہ ہے کہ مقبوضہ جموں کشمیر دے اندر صورتحال انتہائی خراب ہے، جس کی وجہ دے بھارت کی کلائی کھل جلسی۔ اس وجہ دے بھارت اقوام متحدہ دے مبصرین اور انسانی حقوق تے عالمی اداروں کو مقبوضہ جموں کشمیر دی حقیقی صورتحال دا جائزہ کرنے دی اجازت نہیں دے رہا۔